الشيطان الرجيم قل للمؤمنين يغضوا من أبصارهم ويحفظوا فروجهم ذلك أزكى لهم إن الله خبير بما يصنعون وقل للمؤمنات يغضضن من أبصارهن ويحفظن فروجهن ولا يبدين زينتهن إلا ما ظهر منها وليضربن بخمورهن على جيوبهن ولا يبدين زينتهن۔ تمام قسم دی حمد و ثناواں، وڈیائیاں، کبریائیاں، بلندیاں شاناں اللہ وحدہ لا شریک دی ذات واسطے۔ درود و سلام آقائے دو جہاں، رحمت کائنات، فخر موجودات، شفیع المسلمین، رحمت للعالمین، پاک پیغمبر رسول اکرم، ہادی عالم، شرف مجسم، آمینہ دلال، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے۔ دوستو بزرگو، اللہ دا بے حد شکر ہے کہ جس مالک کائنات نے مینوں اور تسانوں اس گئے گزرے دور اندر اپنے گھر آون دی توفیق عطا فرمائی۔ میں دعا گو ہاں کہ اللہ ساڈا آنا، بیٹھنا، سننا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے، اور میں دعا گو ہاں کہ اللہ سنن اور سنان تو بعد عمل دی توفیق عطا فرمائے۔ میں جس مقام میں عالی شان نوں آپ حضرات دے گوش گزار کیتا ہے، اے مقام عالی شان اندر اللہ احکم الحاکمین اپنے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو فرما رہے نے، اے میرے محبوب پیغمبر، اے زمین دی چھاتی تے چلن تے پھرن والے مسلمان مومناں نو، مسلمان مرداں نو ایک بات تو آگاہ کر دیو۔ اللہ جی کس بات تو آگاہ کراں؟ اللہ رب العالمین فرما دے نے پے سونیا، بلکہ اے زمین دے وسیع سینے تے چلن تے پھرن والے مسلمان مومن مرداں نو اے حکم دے دیو۔ اللہ جی کس بات دا حکم ہے؟ اللہ دا قرآن آندا ہے، سونیا انہاں لوگاں نو کہہ دیو، قل للمؤمنین یغضوا من ابصارہم، مسلمان مرد اپنیاں نظراں نو جھکا لو، مومن مرد اپنیاں نظراں نو جھکا لو۔ اور اگلی بات بھی سونیا انہاں نو دس دے، اللہ او کیے؟ اللہ رب العالمین دا قرآن ہوندا ہے، وَيَحْفَظُوا فُرُوجَهُمْ، سونیا انہاں نو مومن مرداں نو یہ بات بھی کہہ دیو او اپنی شرم گاواں دی حفاظت کرن،
ذالک ازکا لہم، اے عمل واسطے انہاں دے بڑا ہی پکیزہ ہے۔ ان اللہ خبیر بما یصنعون، تے اللہ رب العالمین فرما دینے میں بے شک جاننا جیڑا تسی کر دے ہو۔ اور مومنہ عورتاں جہڑیاں نے وہ بھی یہ بات سن لین کدے انجانے دے اندر نہ ماریاں جان، کدے انپولی نہ ماریاں جان۔ اللہ دے قرآن نے مومن عورتاں نو مخاطب کیتا ہے۔ اللہ اکبر۔ اللہ رب العالمین فرما دینے ہیں میرے محبوب پیغمبر مومن مردانوں تے حکم دے دیتا ہے کہ وہ اپنیاں نظرانوں جھکا لین، اپنیاں شرمگاہاں دی حفاظت کرن۔ تے سونیا جڑیاں مومنہ عورتاں نے نا انہاں دے بارے بھی انہاں نوں حکم دے دیو۔ اللہ دا قرآن آندا ہے وَقُلِّ الْمُؤْمِنَاتِ يَغْضُضْنَ مِنْ أَبْصَارِهِنَّ، سونیا جیڑیاں مومنہ عورتاں نے انہاں نوں اے بات دا حکم دے دیو او بھی اپنیاں نظراں نوں جھکاون، اپنیاں نظراں نوں نیویاں کرن۔ تے اگے انہاں نوں ایک ہور گل بھی دس دے سونیا، اللہ دا قرآن آندا ہے وَيَحْفَظْنَ فُرُوجَهُنَّ، تے اپنے شرمگاواں دی او بھی حفاظت کرن۔ وَلَا يُبْدِينَ زِينَتَهُنَّ، تے سونیا انہاں نوں اے بات بھی دس دیو اپنی زینت نوں ظاہر نہ کرن إِلَّا مَا ظَهَرَ مِنْهَا وَلْيَضْرِبْنَ بِخُمُورِهِنَّ عَلَىٰ جُيُوبِهِنَّ، تے مگر سونیا جیڑا حصہ انہاں دا ظاہر ہوندا ہے تے انہاں تے اپنیاں اوڑھنیاں ڈالن، یعنی کہ اپنیاں چادراں اپنے گریباناں تے ڈالن، یعنی کہ مقصد یہ کہ اپنے سینیاں تے اپنے ڈبٹیاں نو رکھن۔ اللہ اکبر۔ اللہ وَلَا يُبْدِينَ زِينَتَهُنَّ، تے اپنا بناؤ نہ کرن، اپنے بناؤ نو ظاہر نہ کرن۔ اور اللہ رب العالمین دے قرآن نے ایک اور مقام تے اعلان فرمایا۔ اللہ رب العالمین فرماندے نے وَاللَّهُ أَخْرَجَكُم مِّن بُطُونِ أُمَّهَاتِكُمْ لَا تَعْلَمُونَ شَيْئًا وَجَعَلَ لَكُمُ السَّمْعَ وَالْأَبْصَارَ وَالْأَفْئِدَةَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ۔ اللہ فرما دے لے میں تہانوں تہاڈیاں ماواں دے پیٹاں چوں نکالے ہے تے تسی کچھ بھی نہیں ساجے جان دے، تہانوں کسے بات دا بھی نہیں سی پتا، میں کن اکھ دل تہانوں عطا کر دیتا تاکہ تسی شکر ادا کرو۔ اور ایک بات ذہن اندر رکھ لو، اس آیت دے اندر اللہ احکام الحاکمین نے اپنے بندیاں واسطے دو ٹوک لفظاں دے اندر اس نو واضح کر دیتا ہے کہ میں تہانوں اکھاں جیسی نعمت اس واسطے نہیں عطا کیتی کہ تسی بے غیرت تے دیوس بن جاؤ، بلکہ اکھاں دی نعمت اس واسطے عطا کیتی ہے کہ اے دے نال تسی اللہ دی قدرت دے منظر ویکھو اور عبرت نات مقامات تے غور کرو اور اللہ دے شکر گزار بندے بن جاؤ۔ اللہ احکام الحاکمین نے قرآن دے اندر کئی بار اکھاں والیاں نو اس دی طرف توجہ کروائیے کہ میں تہانوں اکھاں اس واسطے عطا کیتیاں نے کہ تسی انہاں دے نال
اللہ دی قدرت دے نظارے کرو، زمین آسمان دے منظر نو ویکھو، اور جڑے عبرت دے نشان بن چکے نے انہاں نو ویکھ کے اللہ دی نافرمانی تو باز آ جاؤ۔ اور اللہ رب العالمین دے قرآن نے کئی بار ارشاد فرمایا وَانْظُرْ كَيْفَ كَانَ عَاقِبَةُ الْمُكَذِّبِينَ، غور نال ویکھو جٹھلان والیاں دا کی انجام ہویا ہے۔ اور اللہ احکم الحاکمین نے بندے نو بہت ساریاں نعمتاں عطا کیتیاں نے، جنہاں چوں ہاتھ، پیر، زبان، کن، دل وغیرہ جسم دا ہر ایک اعضا بہت بڑی اللہ دی نعمت ہے۔ اونا لوگاں نو پوچھو جنہاں دے ہاتھ کوئی نہیں، اونا لوگاں نو پوچھو جنہاں دے پیر کوئی نہیں، اونا لوگاں نو پوچھو جنہاں دیاں اکھاں کوئی نہیں، اور اے بات زبان زد عام ہے، ساڈی زبان تے اے بات عام ہے کہ کن گئے تے راگ گیا، سنائی گئی، اکھاں گئیاں تے جہان گیا، دند گئے کھان پین دا مزہ گیا۔ اے ساڈی زبان تے لفظ عام ہے، لیکن انہاں نعمتاں دے اندروں اکھ ایک ایسی نعمت ہے کہ جیڑی کسے بھی چیز نو برداشت نہیں کردی۔ اے دے اندر پانی دا قطرہ بھی ڈال دیتا جائے تے انہوں بھی اے برداشت نہیں کردی۔ اے اس واسطے عطا کیتی گئی ہے کہ تسی اے دے نال قدرت دے نظارے ویکھو۔ اور اکھ نال اکھ دا، اکھ نو اکھ نال ویکھو۔ مینوں امام شافعی رحمت اللہ علیہ دا واقعہ یاد آیا، انہاں دے نال انہاں دا غلام ہے، وہ کہن لگا کہ میں ایک خوشبو فروش کولوں ایک شیشی خوشبو دی خرید لی تے امام صاحب دے پیش کر دیتی۔ امام صاحب کہن لگے اے خوشبو دی شیشی کدے کولوں لئیے؟ میں اشارے نال کیا فلانے خوشبو فروش کولوں۔ امام صاحب آندے نے کہ اپنیاں اکھاں دے نال انہوں ویکھیا ہی؟ جا ویکھ کے آ۔ میں گیا، میں ویکھیا اندیاں اکھاں اندر نو دھنسیاں سن، متھا اوپر نو ابھریا سی، اندیاں اکھاں دی رنگت نیلی سی، رنگ سرخ سی۔ میں آ کے امام صاحب نو دسیا، امام صاحب آکھن لگے شیشی انہوں واپس کر کے آ۔ وہ واپس نہیں سی کردا، میں بڑے اصرار دے نالوں واپس کیتی، اور مینوں پتہ چلیا کہ انہیں میرے نالوں میرے کولوں اد نالوں زیادہ منافع لے لیا۔ امام صاحب کہن لگے، امام صاحب نو کہن لگا میں وہ خوشبو واپس کر دیتی ہے اور 3 درہماں دے اندر خریدی سی۔ امام صاحب کہندے نے میرا مقصد یہ نہیں کہ تو کنے دی خریدی ہے، میرا مقصد یہ کہ ایس جیسے لوگاں تو کبھی بھی خیر دی امید نہ رکھو۔ بیٹھ تینوں میں گل سناواں۔ امام صاحب آندے نے میں بٹھایا اور میں انہوں کہا کہ میں فراس گیا، مینوں کچھ کتاباں ملیاں، انہاں کتاباں دے اندر علماء اکرام نے، محدثین نے بات نو لکھیا کہ جس بندے دے اکھاں پدیشی بندہ، پدیشی اکھاں اندر نو دھنسیاں ہون، متھا باہر نو نکلیا ہوئے، اکھاں دی رنگت نیلی ہوئے، رنگ او دا سرخ ہوئے، ایک لت تو لنگڑا ہوئے، ایک ہاتھ تو معذور ہوئے، تے او دے تو کدی بھی خیر دی امید نہ رکھو۔ میں سفر تے گیا، واپس آ رہا سا تے میں ایک آدمی نو ویکھیا، او ایک دیوار دے نال ٹیک لگا کے بیٹھا ہے۔ میں انہوں کہا اللہ والیا رات گزارنی ہے، انہیں سر دے نال اشارہ کیتا ٹھیک ہے، اور اپنے گھر اندر سانو لے گیا۔
انہیں مکان دے اندر جگہ دیتی، ساڈے کھان دا بندوبست کیتا، میرے گھوڑے واسطے چارہ بھی لے آیا، بتی دا انتظام بھی کیتا۔ تے صبح ہوئی تے میں کیا اچھا اللہ والیا جدوں تو حجاج آئے ادو محمد بن ادریس شافی دا ضرور پوچھنا ہی، مینوں تو ضرور ملنا ہے۔ وہ پتہ ہی کی آندا ہے، میں تیرے باپ دا غلام ہاں تے تینوں وہ پوچھدا پھراں، تو میرے تے کوئی احسان کیتا ہے؟ امام صاحب کہن لگے اللہ والیا احسان تے تو کیتا ہے، مینوں رات گزارن دی جگہ دیتی ہوں، بستر دیتا ہے، کھانے دا انتظام کیتا ہے۔ وہ کہن لگا انہاں دے پیسے کنے دینے نے؟ 2 درم دا کھانا آیا ہے، 2 درم تیرے بستر دا کرایا ہے، 2 درم دا دیوے چ تیل پایا ہے، 2 درم دیوے دا کرایا ہے تے 2 درم دا تیرے گھوڑے دا چارہ لے آندا ہے۔ امام صاحب آکھن لگے میں غلام نو آکھیا بھی ان دا حساب کر کے انہوں پیسے دے۔ میں کیا بھی میرے ذمے کوئی ہور قرض ہوئے؟ آکھن لگا مکان دا کرایہ کنے دینا ہے؟ بہرحال تو ہن جاندا رہو تینوں معاف کیتا۔ امام صاحب آندے نے میں ٹریا نا تے مگروں مینوں آواز دے کے آندا تو بڑا کمینہ بندہ ہے، ایویں ہی ٹر پیا مکان دا کرایہ تے دتی جا۔ امام صاحب کہن لگے مینوں یقین ہو گیا کہ ساڈے علماء کرام نے محدثین نے صحیح لکھے۔ اللہ اکبر۔ اکھاں اللہ تعالی دیاں ایسی نعمت عطا کردہ نے کہ ایدے نال سانو او چیز نو ویکھنا چاہیے جیڑی ساڈے ایمان اندر اضافہ کرے اور سانو اللہ دے قریب کرے۔ اگر انہاں نظراں نو آوارہ چھڑ دیتا جائے تو دل دماغ نو جان والے اے دونوں راستے کھلے چھڑ دیتے جان تو بندہ روحانی اور جسمانی طور تے بندے دا ستیہ ناس ہو جاندہ ہے اور ان دے دوویں جہان برباد ہو جاندے ہیں۔ اس واسطے اللہ احکام الحاکمین نے روزے دا حکم دیندیا ہویا فرمایا مومن عورتاں نو مومن مرداں نو الگ الگ حکم نہیں دیتا، بلکہ اللہ رب العالمین نے فرمایا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام، اے ایمان والےو تہاڈے تے روزے فرض کر دیتے گئے۔ ایتھے مومن عورتاں واسطے بھی اوہی حکم ہے، مومن مرداں واسطے بھی اوہی حکم ہے۔ اور سنو جس وقت اکھاں دے احکامات دا فیصلہ آیا تو آ نظراں دی حیا دی بات آئی، نظراں دی غیرت دا معاملہ آیا تو اللہ احکام الحاکمین نے مومن مرداں نو اور مومن عورتاں نو الگ الگ ارشاد فرمایا۔ اللہ رب العالمین فرماندے نے کل المؤمنین یغضض من ابصارہم، اے مسلمان مومن مردو اپنیاں نظراں نو جھکا لو، اپنیاں نظراں جھکا لو، وَيَحْفَظُوا فُرُوجَهُمْ، تے اپنی شرمگاہاں دی حفاظت کرو۔ عورتاں دے بارے اللہ نے الگ ارشاد فرمایا، اللہ رب العالمین فرما رہے ہیں قُلْ لِلْمُؤْمِنَاتِ يَغْضُضْنَ مِنْ أَبْصَارِهِنَّ، اللہ رب العالمین نے فرمایا اے میرے بندیو، اللہ اپنے بندیاں نو اے بات کہہ رہا ہے کہ اے ایمان والے ہو جدوں تہاڈے سامنے اللہ اکبر کوئی غیر محرم عورت آ جائے یا کوئی حیا سوز منظر آ جائے، حیا والیاں چیزاں سامنے آ جان تو پھر تسی اپنی نظراں نو جھکا لو، اپنی شرمگاہاں دی حفاظت کرو، اے تہاڈے واسطے بڑی پکیزہ بات ہے۔ اور آیت دے آخر دے اندر فرمایا اکھاں جس طرف اٹھ دیاں نے
اور جو ویندیاں نے میں تہاڈیاں اکھاں دے ہر اشارے نو سمجھنا، ہر اشارے نو جاننا۔ حضرت جریر رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو پوچھ لیا ہوں، اللہ دے محبوب جی اگر غیر محرم عورت تے اچانک نظر پہ جائے تو پاک پیغمبر علیہ السلام نے حکم فرمایا اپنی نظراں نو پھیر لے، اپنی نظراں نو دوسری طرف کر لے۔ اور حضرت علی رضی اللہ تعالی عنہ نو پاک پیغمبر علیہ السلام نے خود ارشاد فرمایا اے علی اپنی نظر دے پیچھے نظر نو نہ لگا، تینوں پہلی نظر معاف ہے، دوسری نظر معاف نہیں ہے۔ اس حدیث نے اس بات نو واضح کر دیتا کہ ٹک ٹکی لگا کے بار بار غیر محرم عورت کی طرف دیکھنا اور حیا سوز منظر نو ویکھنے تو منع فرمایا گیا۔ جیڑا بندہ اس بات تو باز نہیں آندا او بہت وڈے گناہ دا بہت وڈے گناہ نو کر دے اور گنہگار کہلاتا ہے۔ حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے پاک پیغمبر علیہ السلام نے گلی بازار اندر کھڑے ہو کے بات کرن نو ناپسند فرمایا۔ صحابہ اکرام عرض کرتے نے اسی اللہ دے رسول اگے عرض کیتی اللہ دے محبوب ساڈی مجبوری ہے یا ساڈے گھراں دے اندر اینی گنجائش نہیں کہ اسی گھراں دے اندر مجلس قائم کریے۔ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اگر تسی بازار اندر کھڑے ہو کے بات کرن تو باز نہیں آندے تے پھر رستے دا حق انہوں دیو۔ اے دا پہلا حق ہے غض البصر، اپنیاں نظراں نو جھکاؤ، اپنیاں نظراں نو نیویاں رکھو۔ ذرا اج ایمان نال دسو کہ اسی اس حدیث تے عمل کرنے ہیں؟ اور عموماً محلے بازاراں دے اندر اج دا نوجوان طبقہ چوکاں اور چرستیاں دے اندر ٹولیاں بنا کے باتاں کر رہے ہوندے نے، کھڑے ہوندے نے اور ہر گزرن والی عورت نو ٹک ٹکی لا کے ویکھدے نے، بہت وڈے گناہ دے اندر شامل ہو جاندے نے اور راستے دا حق بھی غضب کر لیندے۔ اور اسی کدے کبھار جدوں کسے بازار اندروں گزرنے ہاں تو بعض گھراں دے دروازے کھلے ہوندے نے یا چھت تے چڑھن دے وقت غیر گھراں دے اندر نظر پیندی ہے تو ایسی صورت دے اندر پاک پیغمبر علیہ السلام نے نظر ڈالن تو سختی دے نال منع فرمایا۔ کہو عورتاں اکثر پردے نو ہٹا کر کے بے تکلفی دے نال اپنے گھر دے کام کاج اندر مصروف ہوندی ہیں۔ پاک پیغمبر علیہ السلام نے اس مسئلے دے اندر اس قدر غیرت اور غصے دا اظہار فرمایا۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نو پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اے ابو ہریرہ اگر تیرے گھر اندر تیری اجازت تو بغیر کوئی جھانکدا ہے تو پتھر مار کے اودی اکھ نو کڈ دے، تیرے تے کوئی گناہ نہیں، نہ اکھ کڈن دا بدلہ اکھ ہے، اکھ کڈن دا بدلہ اکھ ہے یا 50 اونٹ دی عادیت ہے۔
اندازہ فرماؤ، اکھ نکل جائے یا اکھ دے بدلے اکھ کڈنی پوے گی، یا 50 اونٹ ایدی عدیت دینا پوے گا۔ پاک پیغمبر کی ارشاد فرما رہے نے، اے ابو ہریرہ، اگر تیرے گھر اندر کسے نے تیری اجازت تو بغیر جھانکیا، پتھر مار کے اودی اکھ نو کڈ دے، نہ تینوں اکھ کڈن دا گناہ ہے، نہ اودی عادیت ہے، نہ اودا بدلہ ہے۔ اللہ اکبر۔ تو پھر آج اسی کس طرح اور کس حد تک پاک پیغمبر علیہ السلام دے فرمان اور اللہ تعالی دے قرآن دی نافرمانی اور مخالفت دے اندر لگے ہوئے ہیں۔ کئی لوگاں نے اپنے مکان اونچے بنائے نے اور انہاں مکاناں دی آڑ پردے واسطے 4 دیواری کر دے نے، اور انہاں 4 دیواریاں دے نال ہمسائے دے گھر دی طرف سوراخ رکھے جاندے نے تاکہ چڑھدیاں وقت ہمسائے دے گھراں دے اندر ویکھدے رہیے۔ اللہ اکبر۔ او لوگو، نافرمانی کرن دے اندر اینی دلیری، اینا ہی لوگاں واسطے اللہ تعالی نے جہنم نو تیار کیتا ہے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے، پاک پیغمبر علیہ السلام نے فرمایا، آدم دے بیٹے زنا تو آدم دے بیٹیاں دا زنا تو بچنا بڑا مشکل ہے۔ وہ کچھ نہ کچھ حصہ زنا اندر لے ہی لیندے ہیں۔ اکھ دا زنا ہی ویکھنا، اکھ دا زنا ویکھنا ہے۔ جدوں بندہ غیر محرم عورت دی طرف ٹک ٹکی لا کے ویکھ رہا ہوندا ہے، وہ اس وقت اکھاں دا زنا کر رہا ہوندا، اور نظراں بدی اور اللہ احکام الحاکمین دی نافرمانی اور بغاوت دے اندر لگیاں ہوندیاں نے۔ اور سنیے، اس وقت اکھ دا زنا عام ہو چکی ہے، اور بڑے بڑے سمجھدار اور مذہبی لوگ اخبارات اور ٹی وی دے سامنے بہ کے غیر محرم عورتاں دی تصویراں نو ویکھ کے اپنا دل بہلاندے نے، یا انجانے دے اندر بار بار ویکھدے نے، اور اے ہوئی بات اولاد دے اندر منتقل ہو جاندی ہے، اور سارے دا سارا خاندان زنا دی نظراں دے اندر منتقل ہو جاندہ ہے، اور کسے نو خبر تک بھی نہیں ہوندی۔ سنو، او نوجوان بڑا بڑا مجاہد ہے، جس نوجوان نے، جس بندے نے اپنی نظراں نو ہر آوارگی قسم تو بچا دیا۔ میں آج آپ دے سامنے اے بات بیان کر دیتی ہے کہ کل رب دے دربار اندر عذر پیش نہ کر سکو کہ اللہ اے دین دی بات ساڈے تک کسے نے نہیں پہنچائی، اور اگے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ حدیث پاک اندر موجود ہے کہ جدوں کوئی بندہ نیکی دی راہ تے نکل جائے تو اپنی شہوات نو چھڑ دیندا ہے اور اپنے ناپاک جذبے تو رک جاندا ہے،
قابو پا لیندا ہے تو اللہ احکام الحاکمین فرشتیاں نو مخاطب کر کے کہندے نے او فرشتیو ویکھو میرے اس بندے نے کس طرح اپنے آپ نو میری نافرمانی تو روکیا اور اپنے آپ نفس تے قابو رکھیا۔ اور بعض روایت اندر آندا ہے اللہ رب العالمین فرماندے نے ویکھو میرے بندے نو میرا بندہ نیکی دی راہ تے نکلے ہے، میرے تو ڈرد ہے اور میرا حیا کرد ہے، میری فرما برداری اور اطاعت دے اندر ہے۔ او لوگو ذرا ایمان نال دسو اس قسم دے مسلمان نو اس تو وڈی کی خوشخبری دا کوئی اور مقام ہے جنوں اللہ تعالی اپنا بندہ کہہ رہا ہوئے اور او دے نیک عمل نو نیک عمل دی طرف فرشتیاں دی توجہ کروا رہا ہوئے، کیسا بڑا خوشخبری دا مقام ہے۔ اور پھر اللہ احکام الحاکمین اپنے پاک باز بندیاں نو با حیا انساناں دی زندگی دے اندر جڑے تمام فتنے چھوٹے وڈیاں تو اللہ انہوں محفوظ فرما لیندا ہے۔ اور اس واسطے اللہ رب العالمین دے قرآن نے اعلان فرمایا قُل لِّلْمُؤْمِنِينَ يَغْضُضُّ مِنْ أَبْصَارِهِمْ، اے مومنو اپنیاں نظراں نو جھکا لو، اپنیاں نظراں نو نیویاں کر لو۔ اور ذرا توجہ فرمانی ہے اس وقت یورپ نے مسلمانوں دے اندر نیٹ موبائل سمیت ایسیا سہولتاں عام کر دتیاں نے کہ جنوں استعمال کرن دے اندر احتیاط نہ برتی جائے تے بندہ اپنے ایمان تو ہاتھ دھو بیندا ہے۔ اور یہی صورتحال 90% مسلمانوں دی بن چکی ہے کہ وہ انٹرنیٹ فیس بک دا بے دریگ استعمال کرتے ہیں اور غیر محرم عورتوں تصویراں اونا دی تصویراں دی نفرت دے بجائے ہائے اونا نو لذت دا عمل بنا لیا ہے، اونا نو ویکھ کے لذت حاصل کردے نے، نظراں دی آوارگی فتنیاں دے اندر مبتلا کر دیندی ہے، نتیجہ یہ نکلدا ہے پھر پورے دا پورا جسم جیڑا ہے او فتنے دے اندر مبتلا ہو جاتا ہے۔ اس واسطے اللہ رب العالمین نے جدوں اللہ احکام الحاکمین اپنے حکم دی سر عام نافرمانی ویندا ہے تو پھر زبان زد عام ہر ایک کولوں برے اور چنگے کولوں اپنا حکم کہلوا دینا ہے۔ جس طرح کے اولاد اللہ تعالیٰ عطا کرتا ہے، کون دیندا ہے؟ اولاد کون دیندا ہے؟ اللہ تعالیٰ دیندا ہے۔ اللہ اکبر۔ بیٹیاں دین والا اللہ، بیٹے عطا کرن والا اللہ، بیٹے بیٹیاں کٹھیاں دین والا اللہ تے کورا جواب سنان والا بھی اللہ۔ نبیاں نے کہا اولاد اللہ دیندا ہے، ولیاں نے کہا اولاد اللہ دیندا ہے، لیکن غیر اللہ نو منن والیاں نے اونا دی نہ منی، نبیاں دی نہ منی، اللہ دی نہ منی، اللہ والیاں دی نہ منی، تو پھر اللہ رب العالمین نے بازاری عورتاں کولو دی تصدیق کروا دی۔ او کی آندھی ہے اے پتر ہٹیاں تے نہیں وکدے،
اے پتر ہٹیاں تے نہیں وکدے تو لبدی پھریں بازار کوڑے، اے سودا نقدی بھی نہیں ملدا تو لبدی پھریں ہدار کوڑے۔ جدو اللہ والیاں نے اے سنیا تے جٹ بول اٹھے کہ تسی رب دی نہیں مننی، نبیاں دی نہیں مننی تے اس بازاری عورت دی من لو۔ اس واسطے اللہ رب العالمین نے قرآن نے فرمایا کہ اپنی مومنوں اپنی نظراں نو جھکاؤ، اور پھر نظراں دی آوارگی دے اندر اللہ کہندا ہے کہ نظراں جھکاؤ، نبیاں نے کیا نظراں جھکاؤ، اللہ والیاں نے کیا نظراں جھکاؤ، لیکن نظراں دی آوارگی والیاں نے نہ رب دی منی، نہ نبیاں دی منی، نہ اللہ والیاں دی منی۔ تو اللہ والے نے کیا کہ پھر تسی انہاں بازاری بندیاں دی من لو، انہاں لوگاں دی من لو۔ کس طرح؟ نظراں اگر آوارہ ہو جان تو پھر کی ہوندا ہے؟ محبت عشق دیاں داستاناں شروع ہو جاندیاں۔ جدو نظراں آوارہ ہو جان تو نظراں پھر نظراں دے نال دو چار ہو جاندیاں نے، جدو نظراں آوارہ ہو جان پھر فحاشی اور زنا دا دروازہ کھل جاندا ہے، جدو نظراں آوارہ ہو جان تو پھر اللہ دی پکڑ بھی آ جایا گیا۔ اللہ اکبر۔ اللہ رب العالمین نے فرمایا لوگوں اپنی نظراں نو، مومنو اپنی نظراں نو جھکا کے رکھو۔ بھائیو اگر نظراں دے سامنے کوئی حیا سوز منظر آ جائے تو اپنی نگاہ نو اللہ دی رضا واسطے جھکا لینا چاہیے۔ اور سنو، آج اس مہنگائی نے عام آدمی دا کھانا بند کر دیتا ہے، اور کھان پین دیاں چیزاں آسمان دے نال گلاں کر رہی ہیں۔ موبائلاں دی قیمت کم ہوندی جا رہی ہے، اور میسج سروس بھی مفت کر دیتی گئی ہے، فری کر دیتی گئی ہے۔ اے بے حیائی اور فحاشی نو عام کرن دے درپے نہیں تے اور کی ہے، اور کافی حد تک وہ لوگ کامیاب بھی ہو چکے نے۔ شرم و حیا، احترام ویسے ہی رخصت ہو گیا، اور مومن مرد اور مومن عورتوں نو اس واسطے کیا گیا کہ اپنی نظراں نو جھکاؤ، اور بازار جام دے آداب بھی سکھائے۔ اب ذرا سنیے، بے حیائی فحاشی دے اڈے جگہ جگہ تے قائم کر دیتے گئے نے۔ آخر لوگ کی چیز چاہتے نے، انہاں دا مقصد کی ہے؟ شرم و حیا، اخلاق ساڈی خصوصیات جیڑی دن ب دن کم ہوندی جا رہی ہے۔ اے زلزلے، اے سیلاب، اے مصیبتاں، اے آندیاں، اے پریشانیاں ساڈے عمل دے سبب نے، اور اسی اپنی کرتوتاں دے سزا کافی حد تک دنیا دے اندر بھگت رہے ہیں۔ اللہ احکم الحاکمین نے فرمایا اسی ہر انسان دے عمل نو او دے گلے دا ہار بنا کے رکھ دیتا ہے، اور قیامت دے دن اسی او دے سامنے اونوں دیتا جائے گا، اور او دے سامنے کھلے گا، او ویکھے گا۔ دولت دی ہوس نے احساس سے گناہ دی دولت بھی چھین لئی، دولت دی ہوس نے گناہ دا کر کے احساس کرنا
وہ دولت دی حوث نے کھو لیا. اور بندہ جدو گناہ کرتا ہے وہ دیتے نہ شرمندہ ہوندا ہے نہ وہ اس چیز تے افسوس کردا ہے بلکہ گناہ کر کے وہ دیتے فخر کردا ہے. گناہ دا احساس جیڑا ہے احساس غلطی دا احساس ہی توبہ دی طرف لیا کے کھڑا کردا ہے. ساری دولت دی حوث نے اے احساس نو کھولیا ختم کر دیتا ہے. اور پھر جس دل دے اندروں خوف خدا نکل جائے، جس دل چوں اللہ دا خوف نکل جائے، او دے واسطے بے حیائی اور فحاشی ایک کھیل تماشا. جس اکھ چوں حیا نکل جائے او اکھ بے حیائی دے رستے نو بڑی شوق دے نال اختیار کر لیں. زندگی جیسی نعمت گوا دینا کیڑی عقل مندی ہے، کیسی سوچ ہے، کیسا یہ عمل ہے. ضابطہ حیات بھی موجود ہے، سنت رسول بھی موجود ہے، پھر بھی جہالت غفلت عام ہے. وجہ کی یہ وجہ نظرہ آوارہ ہو گئی. اور پھر بیوٹی پارلر انہوں نے کس حد تک ترقی کی تھی، بلکہ اے بے حیائی نو چڑھا نہیں رہے تھے اور کیے. پارلراں دے جان دی ضرورت بھی ختم ہو گئی. او سامان بازاراں دے اندر فروخت کر کے گھراں دے اندر آ گیا اور ذہن تے پہلے ہی گروی رکھے جا چکے سن. اب نظراں بھی آوارہ ہو گئیاں. تو ایسے دے لوگاں واسطے اللہ تعالیٰ نے جہنم نو تیار کر دیا. اج دا ظلم حد تک پہنچ گیا، اج دا ظلم حد تک پہنچ گیا. ذرا توجہ فرمائیے، مرد مرداں دے نال، عورت عورتاں دے نال زنا تو باز نہیں آؤں. اللہ میری توبہ. مارکیٹاں دے اندر دوبٹیاں دی خریداری ہوندی ہے، لیکن وہ دوبٹے عورت دے سراں تو لے کے کندھیاں دی زینت بن چکے. میں ایک بات اور بیان کر دینا چاہنا، دس دینا چاہنا. اور لوگوں، اپنے جوان بچے اور اپنی جوان بچیاں نو مخلوط ماحول تو جس قدر بچ سکتے جے بچا لو. کٹھے ماحول تو جس طرح بچا سکتے جے بچا لو، ورنہ وہ دن دور نہیں جس دن عزت اور غیرت دا جنازہ اکھاں دے سامنے نکل جائے گا، پھر ہاتھ بھی کوئی چیز نہیں آئے گی. اور پھر مخلوط ماحول اندر تعلیم حاصل کرنے والے کٹھے بچے اور بچیاں تعلیم حاصل کرنے والے شرم حیا اور غیرت دے تمام تقاضیاں نوں پامال کر دے اس قدر آوارہ ہو جاندے نے کہ عزت اور غیرت دے نام دی کوئی چیز باقی نہیں رہی. اور دوستو، 18 سال تو زیادہ عمر دے بچے کٹھے تعلیم حاصل کر رہے ہیں اور 18 سال تو کم عمر تے شادی دی پابندی لگا دیتی گئی ہے. اے بے حیائی نو
عام کرنا نہیں تے اور کیے اینا ساڈے ملک دے اندر مخلوط تعلیم، کٹھی تعلیم، کٹھی ملازمت، کٹھے ماحول نے اس قدر شرم و حیا دے چیتھڑے اڑا دیتے نے، انہاں نو نام و نشان بٹا دیتا ہے اور غیرت مند لوگ بڑے پریشان ہیں۔ ایسے ہی مخلوق ماحول نے حضرت یوسف علیہ السلام نو کس موڑ تے لیا کے کھڑا کر دیتا اور اللہ دے مدد دے نال انہاں نے بات کہی کہ معاذ اللہ میں اللہ دی پناہ تھا تو دروازہ بند، دروازے دی طرف دوڑے، اللہ نے مدد فرمائی، باہر آئے تے باہر اس عورت دے خامد دے نال ملے تو پن چھان تو بعد چھان بین تو بعد پتہ چلیا کہ یوسف بے گناہ ہے تے عزیز مصر کی آندا ہے آرز ان ہاذا، چھڈ دے گل نو یوسف، جو ہو گیا ہے چھڈ دے۔ اپنی بیوی نو آکھن لگا تو گناہ کیتا ہے تے معافی مانگ لے۔ اے بظاہری طور تے اے بات جیڑی ہے اے برداشت کرنے دی ہے اور حمایت دی دلالت کر دی ہے بھئی، لیکن ساڈے علماء اکرام نے اے لکھیا ہے کہ او جیڑا عزیز مصر سی اے سب تو بڑا بغیرت اور دیوس ثابت ہویا کہ انہیں اس کام نو معمولی سمجھیا اور یوسف نو تے اپنی بیوی نو الگ کرن دا انتظام نہ کیتا اور اپنی بیوی نو سزا بھی نہ دیتی۔ تو اللہ رب الٹائم تو بہت زیادہ ہو گیا ہے، باقی انشاءاللہ زندگی نے ساتھ دیتا تو اگلے جمعے پھر صحیح۔ تو اس واسطے اللہ رب العالمین دے قرآن نے فرمایا کہ اے مومنو اپنی نظراں نو جھکا لو، اے مسلمان عورتوں اپنی نظراں نو جھکا لو اور اپنی شرمگاہاں دی حفاظت کرو۔ دعا ہے کہ جو سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔